السلام علیکم دوستو، میں ہاں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرے نال قمر بھائی۔ تے اج دی ویڈیو دا اسی آغاز کریندے ہاں۔ ٹائم ہو گیا کہ تقریباً 8 ہون والے تے ناشتہ نوشتہ اسی کر لیا۔ اسی اج جیہڑے دن تھوڑے جیہے لیٹ اٹھے ہاں۔ اسی تے جیویں کہ کل تہانوں دسیا سی، اتھے ساڈے نال پڑوس ہے نا، تے او ادھر اسی جا کے ستے ہوئے سے۔ تے انج نا اتھے نیندر بڑی چس دی آئی ہے۔ پہلے جناب نا پکھا چلدا پیا تے ٹھنڈ لیندا رہیا۔ 4 وجے پچھے جیہڑا نا ٹھنڈ زیادہ لگی تے جیہڑا نا پکھے توں بغیر جناب نا بڑی چس دی نیندر آئی۔ تے دوستو، اج دی ویڈیو وچ اسی نا گل بات کرنی ہے کہ ساڈے ملک وچ جیہڑیاں نا ایہہ بیماریاں ودھ رہیاں نیں، اس دی کے وجہ؟ تے اس توں بعد ساڈے جیہڑے ممالک ہن، انڈیا، پاکستان، بنگلہ دیش، ہاں، ایہہ جیہڑے ممالک ہن نا، ایہہ ساڈے آنڈھ گوانڈھ جیہڑے، انہاں وچ بیماریاں جیہڑیاں نا بہت زیادہ ودھ رہیاں ہن۔ تے اس دی کے وجہ؟ اس توں بعد جیہڑے دوجے ملک ہن نا، انہاں وچ بیماریاں گھٹ ہن، اتھے عمراں دا وی تناسب زیادہ، اس دی کے وجہ؟ تے ساڈے کول اج کل ہر چوتھا بندہ جیہڑا نا، او کینسر دا شکار ہو رہیا۔ حالانکہ اگے جیہڑا نا کینسر کدی کدائی سنیندا ہی، بھئی شاذ و نادر کسے بندے نوں ہوویا تے ہوویا، کدائی سالاں وچ۔ تے ہن جیہڑا نا ہر چوتھا بندہ کینسر دا شکار ہو گیا، دل دا شکار ہو رہیا۔ اس توں بعد انج یار نا ہور بڑیاں مرضاں آ گئیاں نیں تے نوجواناں دی اموات ہو رہی نیں، دل دا اٹیک ہوندا تے ہور اسے طرح نا بڑیاں پریشانیاں تے مسائل ودھدے جا رہے نیں۔ اللہ انہاں صحت دیوے تے میں تاں ہر بندے کن دعا کین، کینسر دی ہر پاسے بیماری، ہر پاسے ویکھ، ہر پاسے ویکھ لو۔ اللہ ہر بندے نوں خوش رکھے تے میں تاں دعا کرین ہر بندے نوں کینسر دی بچاوے۔ ایہہ گندی بیماری ہر پاسے ویکھ، بہت ہی موذی مرض ہے۔ ویکھ لے، بنگلہ دیش ویکھ لے، امریکہ ویکھ لے، چین ویکھ لے، پتہ نہیں۔ اوہدے قمر بھائی امریکہ تے چین وچ ایہہ بیماری بہت گھٹ ہے۔ گھٹ، انڈیا تے زیادہ ہے۔ یورپ وچ قمر بھائی گھٹ ہے۔ اس توں بعد ایہہ ساڈے نال قمر بھائی نا ملک ہے رہندے نا، افغانستان توں پرا کر کے نا قمر بھائی ملک ہے نا، انہاں نوں آکھیندا وے وسطی ایشیائی ریاستاں۔ وسطی ایشیائی ریاستاں۔ او قمر بھائی ڈھیر سارے ملک ہن، ست اٹھ، او روس توں نا قمر بھائی وکھرے ہوئے ہن۔ انہاں وچ قمر بھائی ایہہ بیماری گھٹ ہے، ایران وچ قمر بھائی ایہہ بیماری گھٹ ہے، اس توں بعد ترکی وچ ایہہ بیماری گھٹ ہے۔ بھائی میں تاں تے او قمر بھائی نا بہت سارے ملک ہن جنہاں وچ نا بیماریاں ایہہ گھٹ پائیاں ویندیاں۔ سعودی عرب جیہڑا نا، اتھے ایہہ بیماریاں ودھ رہیاں نیں، یو اے ای وچ ایہہ بیماریاں ودھ رہیاں نیں۔ اسے طرح ہور ممالک جیہڑے نا، او کجھ ہن ساڈے ایشیا دے زیادہ تر ممالک ہن جتھے ایہہ بیماریاں ودھ رہیاں۔ افریقہ وچ وی ایہہ بیماریاں گھٹ ہن۔ تے اس دی کے وجہ کے وے، اس دے بارے چ اسی اج نا تھوڑی گل بات کرنی ہے، کیونکہ کل اسی نا ہک دیہاڑ وچ قمر بھائی دو ترے کینسر دے مریض جیہڑے نا، او ویکھے نا۔ تے اس طرح نا ہور اسی ادھر دے نا بہت سارے بندیاں دا سندے ہاں جی، او فلاں بندے نوں۔ چار کیس ویکھے کل، چار تساں کی نہیں، قمر بھائی ترے ویکھے۔ ترے ویکھے۔ تے قمر بھائی اپنا نا بہت سارے ادھر دے نا ہر پاسے سنیندا کہ فلاں بندے نوں کینسر ہو گیا، فلاں بندے نوں کینسر ہو گیا۔ آپی کالونی دو ہن تے اپنی کالونی قمر بھائی دو نہیں ہن، زیادہ کافی بندے ہن۔ زیادہ ہن۔ شاہ ہوری ہے نا، شاہ۔ تے اسے طرح نا قمر بھائی تقریباً کوئی چار پنج جیہڑا نا ساڈے محلے وچ اس ٹائم مریض ہن۔ اس ٹائم مریض۔ اگے جیہڑا نا کدی کدی سنیندا ہی۔ اس دی کے وجہ کے؟ اس دے اُتے اسی نا اج تھوڑی بہت گل کرنے ہاں۔ اسی کوئی وڈے نا ایکسپرٹ تے نہ، کوئی وڈے ڈاکٹر تے نہ، تے لیکن ہک اسی عام جیہا نا کہ نا موازنہ کیتا، ہک تجزیہ کیتا، تے اسی اس دے اُتے نا گل بات کرنے ہاں کہ اس دی کے وجہ کے وے۔ تے دوستو، کل اسی نا یوٹیوب کھولی، یوٹیوب دے اُتے نا ہک اسی نا ویڈیو ویکھدے پئے سے یوکرین دی آئی، تے اتھے ہک نا لڑکی جناب جیہڑا نا او ویڈیو بنیندی ہے، اس دی آواز، مطلب بولدی چلدی کوئی نہیں، ویسے نا او سارا نا دکھا رہی ہوندی، تے او دکھا رہی ہے تے اسی ویکھے جناب اپنا کان انج کریندی ہے۔ پہلے نا او مطلب اپنی روٹین وکھیندی ہے، پہلے نا او ککڑ تے بطخاں اس نے ڈھیر ساری قمر بھائی رکھی ہوندیاں۔ او انہاں نوں کڈھیندی، انہاں نوں دانا شانا پیندی ہے، اس توں بعد ہور انج نا مطلب اپنے معاملات وکھیندی ہے، تے بعد او اپنے کان نا او ناشتہ بنیندی۔ او ناشتے وچ قمر بھائی او جیہڑیاں چیزاں استعمال کر رہی ہوندی نا، او ساریاں قمر بھائی نا مطلب شیاں جیہڑیاں نا خالص شیاں ہوندیاں نا۔ آٹا وی تسی کر لو، او پہاڑی علاقے دے رہن والی تے آٹا وی۔ میری گل، ہک آٹا ہوندا، اس وقت وطن ہور تے سمن چیز پسند کو مینوں یاد نہیں آندی۔ او قمر بھائی نا آٹا ہوندا، اس توں بعد انڈے ہوندے دیسی بطخاں دے انڈے، اس توں بعد ہور دودھ تے اس توں بعد جتنیاں چیزاں اس استعمال کیتیاں نا، ساریاں دیاں ساریاں خالص۔ تے او جناب خالص چیزاں جیہڑیاں نا، او قمر بھائی استعمال کریندے نیں تے اس دی وجہ توں انہاں دی عمر وی ساڈے نال زیادہ، انہاں دے وچ بیماریاں دا تناسب وی ساڈے نال اپنا بہوں گھٹ ہے۔ اسے طرح میں ہک دیہاڑے ہک یورپ دی ویکھدا پیا ویڈیو، او بندہ جناب وکھیندا پیا تے اے ہن ساڈے کول فارمی ککڑیاں نا، اے قمر بھائی 45 دیہاڑے وچ 3 کلو دی تیار ہو ویندی۔ جے 45 عوام ہی نہیں کریندی تے 45 تے عوام۔ او قمر بھائی نا، اتھے یورپ وچ نا، اے ککڑی ویکھی جناب، او 6 مہینے وچ تیار کر کے کھاندے نیں۔ او ککڑیاں نوں جیہڑا نا خوراک جیہڑی نا ساری بالکل دیسی پیندے نیں۔ اے پیندے نیں کہ نا کنک پیندے نیں، اس توں بعد مکئی پیندے نیں، باجرہ پیندے نیں، اس طرح دی چیزاں نا۔ او انہاں دا نا، مطلب بورا جیہا بنا کے نا، او پیندے نے، جس دے نال بالکل او چیز، مطلب ککڑیاں جیہڑیاں نا، نصیر اگوں ہوئی۔ تے او ککڑیاں جیہڑیاں نا، او بالکل جناب جیہڑا نا دیسی خوراک کھاندیاں نے تے دیسی انڈے دیندیاں نے، تے جو صحیح دیسی اصل ہوندے نے نا، او ہوندے نے۔ تے اس توں بعد جیہڑا گوشت وی انہاں دا لوک او گوشت واسطے ککڑی لے کے ویندے پئے نا، تے گوشت وی بالکل مثلاً دیسی تے خالص ہوندا۔ اس وجہ توں اتھے بیماریاں دا تناسب بہت گھٹ ہے۔ ہن ساڈے ممالک جیہڑے نا، اتھے ہن میں اک چیز دا نا پہلے قائل نہ ہاں۔ اے لوک آہدے نے جناب آبادی ودھ رہی ہے تے آبادی دی وجہ توں مسائل ودھ رہے نے، تے جے او میں انہاں چیزاں دا قائل نہ ہاں۔ میں کہندا سی یار، جو اللہ تعالیٰ جس جی نوں دنیا تے بھیجنا نا، اس آنا ہی آنا، تے جس نوں، کیا آہدے نا، جو جس دے نصیب وچ لکھیا نا، او اس نوں ملنا ہی ملنا۔ لیکن ہک گل میں نوٹ کیتی ہے کہ واقعی مسائل جیہڑا نا ڈھیر سارے پیدا ہوندے نے۔ بھائی، میں تاں ہن ساڈے کول قمر ہک گل تاں سمجھ سو، اے دیسی برائلر نہیں کھاونا چاہیے۔ میں ایہہ گل سوچی رات کی، میں کہ بھائی، قمر بھائی، برائلر نہیں کھانا چاہیدا، ٹھیک ہے؟ ہن قمر بھائی پیا، قمر بھائی، میں تینوں گل دساں، قمر بھائی پیا آہدا برائلر نہیں کھانا چاہیدا۔ قمر بھائی، ہن برائلر نہ کھاویے تے اسی کھاویے وڈا گوشت۔ ہن وڈے گوشت نوں جیہڑی خوراک انہاں پائی ہوندی، جی۔ او وی جناب جیہڑا نا مہینے، 2-3 مہینے وچ نا یا کجھ مہینے وچ نا، او جناب او پھل ویندا، اس نوں وی ساری فارمی خوراک پائی ویندی۔ تے سارا پٹھا کھاندا تے پٹھا وی سارا جیہڑا نا قمر بھائی کھاد آلا تے او سالانہ سپرے والا پٹھا۔ سپرے ہوندا۔ ٹھیک ہے۔ اے قمر بھائی ہو گئے گوشت، اس توں بعد آ گئیاں قمر بھائی سبزیاں۔ ہن سبزیاں وی جیہڑیاں اسی کھاندے پئے آں، ساریاں بازاروں لے کے کھاندے آں، آپ تاں اسی محنت کریندے کوئی نہ تے آپ تاں اسی اگائیندے کوئی نہ۔ تے او ساریاں وی نا کھاد آلیاں، سپرے آلیاں۔ سپرے آلیاں۔ اس توں بعد قمر بھائی انڈے ہو گئے، انڈے ہن فارمی لے لو۔ تے او قمر بھائی سارے او نا۔ انہیں میری ہک گل تاں، فروٹ کھاون دو تاں کتی او۔ ہاں، قمر بھائی، ہن میں جیہڑا نا، جیہڑیاں شیاں جیہڑیاں نا، مثلاً اجے تائیں وی اس دور وچ وی نا، جیہڑیاں کوئی تھوڑی جیہاں خالص لگدیاں پیاں نا، او قمر بھائی، اے دالاں نا، دالاں نا اجے تائیں میرے خیال ہے سپرے کوئی نہیں لگدا۔ اے جیہڑیاں نا اوریجنل طریقے نال، آرگینک طریقے نال تیار ہوندیاں نے۔ اس توں بعد قمر بھائی، فروٹ جیہڑے تسی آکھدے پئے ہو نا، فروٹاں وی مثلاً او لیندے نے، او دوائیاں لیندے نے۔ قمر بھائی، انج کریندے نا، اتے درخت اتے کوئی نہیں پکن دیندے۔ او وی سچے نے۔ ہن کہ جناب، او کوئٹے جناب سیب لگو ہوئے یا کوئی ہور پھل لگو ہوئے، اتھوں جناب او اتھے تائیں آونا نا، تے گرمی دا موسم ہووے تے او خراب ہووے۔ تے او قمر بھائی تے انج کریندے نے، کچے ہی نا کھوہ لیندے نے، جس تے وڈے ہو رہے نے۔ تے اتے دوائیاں لا کے نا، او پیک کر چھوڑیندے پیٹیاں وچ۔ نہ بھائی، گل سن، تے میں راتی ایہدا پہ چینل چیز پٹی لینے ٹیکہ۔ نہیں، نہیں، ٹیکے والا انج کوڑ ہے۔ ٹیکہ۔ اے قمر بھائی کوڑ ہے۔ کوڑ ہے۔ اے قمر بھائی انج جیہڑے نا بس او دکانداری اپنی چمکاونے کارن پتی انہاں دے جیہڑے ٹیکہ لیندے نے، ٹیکے نال پتی۔ یار خدا دے بندے، کوئی خدا دا خوف کرو، کوئی عقل دا نال کم لو۔ تے او قمر بھائی نا ساڈے کول اتھے سستی شہرت حاصل کرنے واسطے نا بندے ون پونیاں گلاں جناب، ون پونیاں حرکتاں کریندے نے، بندہ ویکھ کے حیران رہ ویندا۔ ہن جیویں پتی والی تسی، پتی والی قمر بھائی توں گل پیا کریندے نے، پتی جانے جن ٹیکہ لا کے نا تے او رتی کر لیندے نے۔ اے قمر بھائی انج سراسر لوگ جھوٹ بول رہے ہیں۔ جھوٹ ہے قمر بھائی، انج نہیں ہو سکدا۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے۔ تے قمر بھائی ہن دوجی گل کریے نا تے او جناب نا خالص جیہڑی اج کل کوئی شے لبھ رہی ہے نا میرے حساب وچ قمر بھائی دالاں جیہڑیاں نا صرف اے خالص رہ گئیاں، باقی اس توں علاوہ کوئی شے جناب نا خالص نہیں رہ گئی۔ نہیں، گاجر خالص کو نہیں، مولی خالص کو او سارا کجھ قمر بھائی کھاداں نال تیار ہوندا۔ کھاداں نال تیار ہے۔ سپریاں نال تیار ہوندا۔ تے اے وجہ ہے۔ ہن انہاں ملکاں وچ جیہڑی عمر دا تناسب ہے نا، اے مثلاً، اے ساڈے وسط ایشیائی ممالک جیہڑے نا، انہاں توں شروع ہوندا تے جاپان، کوریا، اس توں بعد یورپ، امریکہ، چین دے وچ آبادی بہت زیادہ۔ چین وچ میرے خیال ہے نا، انہاں دا استعمال ہوندا قمر بھائی، جیہڑی ہے نہیں کھاداں تے اے سارا کجھ۔ ساڈے کول وی آبادی دی وجہ توں ایہہ مسئلے سارے پیدا ہوئے نے کہ ساڈے کول ہن آبادی ہو گئی بہت زیادہ۔ تے ہن اگر اک مثال دے طور تے قمر بھائی اگر دیسی کنک لائی ویندی نا، جی۔ تے او جتھے دوجی کنک 60 بوری ہونی نا، مثال اک دے رہیا کہ 60 بوری ہونی نا کلے دے وچ، اتنی ہوندی نہیں، میں اک مثال دے رہیا، تے دوجے نا اے جیہڑی دیسی ہے نا، اے ہوسی 40، 45 بوری ہوسی۔ اسے طرح اگر قمر بھائی اے جیہڑی ککڑ ہے نا، انہاں نوں اگر دیسی طریقے نال تیار کیتا ونجے نا، تے او قمر بھائی جتھے 45 دانے تیار ہوندے نے، 6 مہینے تیار ہون، تے او لوک آبادی اتنی ودھ گئی، لوکاں دی خوراک جیہڑی نا او پوری نہیں ہوندی، خوراک دے مسائل تے پریشانیاں پیدا ہو ویندیاں۔ تے سب توں وڈا مسئلہ اے آبادی ودھن دی وجہ توں انہاں ملکاں جیہڑا نا اپنی آبادی کنٹرول کیتی ہوئی، تے ہر بندہ جیہڑا نا او اس نوں خالص غذا جیہڑی نا او قمر بھائی دستیاب ہے۔ تے ساڈے ملک ہن اس طرح سعودی عرب ہے، ہن سعودی عرب جیہڑا نا او ہر چیز باہروں جناب امپورٹ کریندا، اس دے اپنے اتھے نا لیندی کوئی کوشش کوئی نہیں کیتی۔ اس طرح UAE ہر چیز امپورٹ کریندا، اتھے جی کھاد والیاں اے جناب جیہڑیاں ساریاں شیاں۔ ٹماٹر سعودی عرب تھن نہیں پچیندے پئے باہر۔ قمر بھائی، ایہہ سانوں نہ چاہیدا۔ ہن میں اس دا اک حل وی دسینا۔ تے او جناب سعودی عرب تے UAE تے سارے ملک اے جیہڑے نے امپورٹ کریندے نے باہروں ہر چیز، اس دی وجہ توں انہاں نوں وی خالص شے کوئی نہیں لبھدی۔ تے اسے طرح ہور باقی ممالک ہن، جیہڑے ممالک وچ نا ایہہ کھاداں والیاں تے ایہہ چیزاں نا استعمال ہو رہیاں نا، سپریواں والیاں، انہاں ملکاں وچ بیماریاں دا تناسب بہت زیادہ ہے، بہت ودھدا جا رہیا۔ ساڈے کول ہر تیسرا چوتھا بندہ کینسر دا شکار، دل دا مریض، نوجواناں دی اموات ہو رہیاں دل دے اٹیک نال، ہور اسے طرح بہت بیماریاں۔ اللہ انہاں صحت دے ہر بندے۔ تے ہک قمر بھائی، ہور پتہ کیا مسئلہ بنیا؟ ایہہ جی ساڈیاں دوائیاں نا، جی۔ قمر بھائی، دوائیاں وی دو نمبر آ گئیاں۔ جی، ہک دوائی ہے نا، ہک گولی کسی فارمولا، مثلاً پیٹ دے درد دا، او قمر بھائی، گولی جیہڑی نا پنج چھ ورائٹیاں وچ دستیاب ہے۔ تے او جناب نا زیادہ تر دوائیاں جیہڑیاں نا او وی دو نمبر لگدیاں۔ تے جس دی وجہ توں قمر بھائی، بیماریاں اگر بندے نوں لگ ونجن نا، تے وت او بندے دا کھاڑا نہیں چھڑیندیاں، کیوں جے او جیہڑی دوائیاں نا، انہاں وچ او طاقت ہی نہیں ہے کہ او بیماری نوں ختم کر سکن۔ پر میں تاں دعا کہ عوام ساڈی کال کریندی، کہیں دوائی دو نمبر بناندے پئے۔ تے اس واسطے نا اسی اج اک اپیل کرنا چاہندے ہاں تہانوں، سارے لوکاں نوں، تسی بھئی انج کرو بھئی، اگر تہاڈے کول جگہ دستیاب نہیں ہے نا، ایہہ گھراں وچ تہاڈے کول جگہ دستیاب نہیں ہے، ایہہ خالص جیہڑا نا، ایہہ مطلب چیزاں اگان دی، سبزی تے ہور چیزاں اگان واسطے خالص اگر تہاڈے کول جگہ دستیاب نہیں ہے تے گملے لے لو۔ گملے دے وچ تسی نا پیٹھے دی ول لا لو، گملے دے وچ تسی جناب جیہڑا نا کدو دی ول لا لو، کھیرے دی ول لا لو، ٹماٹر لا لو۔ ایہہ چیزاں تسی نا گھر وچ مطلب اگا سکدے ہو۔ تھوڑی گوبھی لا لو، ٹماٹر لا لو۔ گوبھی، ہاں، گوبھی قمر اگ سکدی، ٹماٹر وی اگ سکدے۔ تے ایہہ چیزاں نا تسی گھر وچ نا اگا سکدے ہو، بغیر سپرے دے، بغیر کھاد دے تسی خالص چیز جیہڑا نا کھا سکدے ہو۔ تے اس واسطے ہر بندہ کوشش کرے کہ ایہہ جیہڑا نا مطلب اس طرح محنت تھوڑی جہی کر کے نا، تھوڑا جیہا اوکھا ہو کے نا، تے تسی جناب خالص چیز حاصل کر سکدے ہو تے تسی جناب بیماریاں توں تے بچ سکدے ہو۔ نہیں تے ہور کوئی طریقہ نہیں بچن دا۔ ایہہ جیہڑی تسی بازار دیاں جناب کھاندے ہو نا، ایہہ سبزیاں تے گوشت تے ہر چیز، ایہہ اس دی وجہ توں جناب نا سننے وچ آ رہیا کہ جیہڑا کینسر دا مرض ہے نا، ایہہ ودھدا جا رہیا۔ اسے طرح ہور بیماریاں جیہڑیاں نا ودھدیاں جا رہیاں۔ تے ٹھیک ہے قمر بھائی، اج دی ویڈیو اتھے ختم کریندے ہاں۔ بسیر ساڈا انتظار کریندا پیا تے ملدے ہاں کل اک نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔